میرے نبی دے گھرانے دی نہیں ملدی مثالیں، میرے نبی دے گھرانے دی نہیں ملدی مثالیں، حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالیں، حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالیں، میرے نبی دے گھرانے دی نہیں ملدی مثالیں۔ علم نشرح دے سینے والا، علم نشرح دے سینے والا، ملیا نبی ہے مدینے والا، ملیا نبی ہے مدینے والا، رب دی قسم ای خزینے دی نہیں ملدی مثالیں، رب دی قسم ای خزینے دی نہیں ملدی مثالیں، میرے نبی دے گھرانے دی نہیں ملدی مثالیں، میرے نبی دے گھرانے دی نہیں ملدی مثالیں، حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالیں، میرے نبی دے گھرانے دی نہیں ملدی مثالیں۔ رب نے نبی دا شان ودایا، رب نے نبی دا شان ودایا، عرش بری تے کول بلایا، عرش بری تے کول بلایا، فرشاں تو عرشاں تے جاون دی نہیں ملدی مثالیں، فرشاں تو عرشاں تے جاون دی نہیں ملدی مثالیں، میرے نبی دے گھرانے دی نہیں ملدی مثالیں، حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالیں، میرے نبی دے گھرانے دی نہیں ملدی مثالیں۔ دشمن سی کے بڑھڑی مائی جس دی پنڈ نبی نے چائی، دشمن سی کے بڑھڑی مائی جس دی پنڈ نبی نے چائی، دشمن دا بوجھ اٹھاون دی نہیں ملدی مثالیں، دشمن دا بوجھ اٹھاون دی نہیں ملدی مثالیں، میرے نبی دے گھرانے دی نہیں ملدی مثالیں، حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالیں، میرے نبی دے گھرانے دی نہیں ملدی مثالیں۔ جس دے اشارے تے چند اٹھ جاوے، جس دے اشارے تے چند اٹھ جاوے، ڈوبیا سورج بھی رک جاوے، ڈوبیا سورج بھی رک جاوے، پتھرانو کلمہ پڑھاون دی، پتھرانو کلمہ پڑھاون دی نہیں ملدی مثالیں، پتھرانو کلمہ پڑھاون دی نہیں ملدی مثالیں، میرے نبی دے گھرانے دی نہیں ملدی مثالیں، حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالیں، میرے نبی دے گھرانے دی نہیں ملدی مثالیں۔
ارشد عاجز کردہ دعاواں ایک دن میں بھی مدینے جاواں ایک دن میں بھی مدینے جاواں پیارے نبی دے مدینے دی نہیں ملدی مثالیں پیارے نبی دے مدینے دی نہیں ملدی مثالیں میرے نبی دے گھرانے دی نہیں ملدی مثالیں میرے نبی دے گھرانے دی نہیں ملدی مثالیں حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالیں حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالیں میرے نبی دے گھرانے دی نہیں ملدی مثالیں نہیں ملدی مثالیں